الحمد لله، الحمد لله وحده وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، من لا نبي بعده ولا نبوة بعده ولا رسول بعده ولا رسالة بعده ولا معصوم بعده ولا عصمة بعده ولا إمام بعده ولا إمامة بعده ولا قائد بعده ولا قيادة بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ قال له ربه أسلم، قال أسلمت لرب العالمين. وقال الله سبحانه وتعالى: ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام، فكلوا منها وأطعموا البائس الفقير. وقال النبي صلى الله عليه وسلم: ضحوا فإنها سنة أبيكم إبراهيم، أو كما قال صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود پاک جی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اس عشرۂ ذی الحجہ جیہڑے 10 دن ہن، انہاں وچ میں پچھلے جمعے بھی عرض کیتا ہے کہ دو عمل بہت بڑے ہن۔ اونج تاں بہوں نیکیاں ہن، اور ہر نیکی نی قیمت اس عشرے وچ اللہ تعالیٰ زیادہ کر دینے ہن، ودھا دینے ہن۔ لیکن دو عمل بہت بڑے ہن، اور ان دو عمل انہاں 10 دناں توں علاوہ ہور کہیں ٹائم تے ہو بھی نہیں سکدے۔ روزہ رکھنا نیکی، ذکر کرنا نیکی، تلاوت کرنا نیکی، صدقہ کرنا نیکی، خیرات کرنا نیکی۔ تے جیہڑے کرنا چاہو کر سکنے ہو، جیہڑے پڑھنا چاہو پڑھ سکنے ہو، جیہڑے عبادت کرنا چاہو عبادت کر سکنے ہو۔ فرض نمازاں روز ہن، تہجد روز ہن، اور جناب، کوئی عبادت ہفتے توں بعد ہے، جمعے نی۔ لیکن ان دو عبادتاں ایہہ جیہاں جیہڑیاں صرف سال وچ ہک واری ہن اور صرف انہاں دناں وچ ہن۔ سبحان اللہ۔ اور انہاں چوں ہک حج ہے، جیہڑا عرفات نے میدان وچ مکہ مکرمہ وچ، اس نی تاریخ بھی ہک ہے اور اس نی جا بھی ہک ہے۔ اوہ کائنات وچ ہور کدائیں بھی نہیں ہو سکنا۔ اور اوہ مکہ مکرمہ، کوئی ہور دنیا تے کدائیں بھی کوئی حج کرنا چاہے تو اوہ حج نہیں کر سکتا۔ اور دوسرا عمل جیہڑا انہاں 10 دناں وچ سب توں وڈا عمل ہے، اور اسی تے اج اساں تھوڑی جہی گل کرنی، اوہ عمل ہے قربانی۔ ایہہ قربانی بھی صرف اس عشرے نے ترے دن، 10ویں، 11ویں، 12ویں، انہاں ترے دناں وچ اس قربانی نا حکم ہے، اور انہاں ترے دناں توں علاوہ ایہہ قربانی کدی بھی نہیں ہو سکدی۔ حتیٰ کہ اگر کہیں بندے اپنا ڈنگور بکری گھدی وئی اور اوہ ترے دناں وچ قربانی نہیں کر سکیا، کہیں ایہہ جہی مصیبت وچ پھس گیا، ایہہ جہی مصروفیت وچ پھس گیا کہ ترے دن گزر گئے اور قربانی نہیں کر سکیا، تاں ہن اس ترے دناں توں بعد ایہہ اپنے اس کھڑے ہوئے جانوراں بطور قربانی ذبح نہیں کر سکدا، بلکہ اساں آکھیا ویسی کہ جیہڑی بکری گھدی وئی نے، اس نی قیمت صدقہ کر دیو۔ اس جانوراں ہن تسی ذبح نہ کر سکنے، کیونکہ قربانی نا وقت ختم ہو گیا۔ تے اس عشرے یا انہاں 12-13 دناں وچ اللہ تعالیٰ ان دو وڈے عمل مسلماناں واسطے رکھے ہن، اور ان دو عمل اس توں رکھے ہن کہ اللہ تعالیٰ مسلماناں کوں عبادت تاں چاہنے ہن کہ میرے بندے میری عبادت کرن، لیکن عبادت واسطے اللہ تعالیٰ صرف بدنی عبادت نہیں منگنے۔ اللہ تعالیٰ نے بدنی بھی کرنی، لیکن جیہڑے ویلے تساں نی مالی عبادت نی لوڑ ہووے تاں اس وقت تساں وت مالی عبادت بھی کرنی۔ ہاں جی، کیونکہ وت عابد اوہ نا کہ جساں اللہ جس عبادت نا حکم دے، اوہ اساں پورا کرے۔ گل سمجھنی ذرا۔ عبادت کرن والا اوہ اے جیہڑا اللہ نی مرضی دے مطابق عبادت کرے۔ اللہ تعالیٰ آکھنے پین ہن نماز پڑھ، نماز نی عبادت نا ٹائم ہے، ہن حج نا وقت ہے، ہن قربانی نا وقت ہے، ہن روزے نا وقت ہے۔ رمضان نے روزے وچ بندہ نا، میں روزہ نہ رکھنا، روز ہک بکرا ذبح کریساں اللہ نے ناں تے۔ تو وت ایہہ اس نا بکرا ذبح کرنا اس وقت نی نیکی یا اس وقت روزہ رکھنا نیکی؟ روزہ رکھنا نیکی۔ کہ بھائی نیکی بھی اپنی مرضی نی نہیں کرنی۔ اللہ قرآن کے بیان، فاذکروہ کما ہداکم، میرا ذکر بھی انج کرنا جیکوں میں تساں دساں۔ تسی آکھو میں اللہ نا ذکر پیا کرینا تے جیکوں میرا دل کرے میں کرینا رہواں۔ اللہ بیان، اوہ ماں ذکر نہیں پسند۔ عرفات وچ قریش مکہ، مزدلفہ وچ اور منیٰ وچ اپنی مرضی نی ذکر کرینے۔ اللہ بیان، ایہہ ذکر نہیں، ذکر اوہ وے جیہڑا میرے نبی نے وجود وچ ہو کے آوے۔ فاذکروہ کما ہداکم، اوہ ذکر قابل قبول ہے جیہڑا ذکر جس نی میں تساں رہنمائی کیتی کہ ایہہ کرو، ایہہ کرو، ایہہ کرو، ایہہ کرو۔ اس توں علاوہ کوئی ذکر کرنا چاہے تو اوہ ذکر بھی قابل قبول نہیں، تو عبادت بھی قابل قبول نہیں۔ تو اللہ تعالیٰ انہاں دو دناں وچ ان دو عبادتاں رکھیاں ہن۔ حج تے تاں اسی ونج نہ سکنے، یا ہر بندہ نہیں ونج سکنا، جس نے نصیباں چ ہووے اوہی ونج سکنا۔ اور ایہہ دوآ سال تاں ایسی کوئی بدبختی کہ جیہڑے ونج سکنے ہن بھی نہیں پئے ونج سکنے۔ اور اللہ تعالیٰ اپنی کوئی ناراضگی نیاں ایہہ شکلاں بن گئیاں ہن کہ اللہ نا گھر اور اج جناب جتھے مکہ مکرمہ نیاں گلیاں، ہوٹلاں، بازار، حرم، مطاف ہر وقت بھرے پئے ہونے انہاں دناں وچ، اج ہن پئے ترسنے اپنی عبادت کرنے والیاں۔ اللہ تعالیٰ ہی اس آزمائش اور مصیبت چوں اساں باہر کڈھن۔ لیکن دوآ عمل جیہڑا قربانی والا، ایہہ اللہ تعالیٰ پوری کائنات وچ رکھ دتا تاکہ ہر بندہ حج والی نیکی نہیں اگر کر سکنا تو قربانی نی نیکی تو اساں موقع ملنا چاہیے نا کہ اوہ قربانی کر گئے۔ ہک گل تے ایہہ ہو گئی کہ انہاں عشرے وچ ان دو وڈیاں عبادتاں ہن، ہک حج تے ہک۔ تے اگر سبحان اللہ آکھو تو وت اگلی گل کراں۔ تے دوئیں عبادتاں میرے ابراہیم نیاں۔ سبحان اللہ۔ قیامت تک کوئی حج کرے تے تاں وی ابراہیم نے کھاتے چ، تے کوئی قربانیاں کرے تے تاں وی ابراہیم نے کھاتے۔ ما ہذہ الاضاحی یا رسول اللہ؟ صحابہ پئے پچھنے، میرے سوہنیا، ایہہ کے وے قربانی؟ فرمایا، سنت ابیکم ابراہیم۔ حالانکہ قربانی حضرت آدم نے دور توں لگی آنی۔ او ہابیل اور قابیل نی قربانی قرآن نے لکھی پئی۔ اور آل عمران نے کے وے، بقربان تأکلہ منہ النار۔ قربانیاں لوگ کرینے ہونے جس چوں آسمان توں اگ آنی ہے اور اگ اساں کھا وینی ہے۔ تے قربانیاں اس توں پہلے بھی آئیاں، پر اللہ تعالیٰ بیان، جیہڑی قربانی نی اصل روح ہے نا، اوہ تاں میرے خلیل شروع کیتی۔ ڈنگر لوگ پہلے بھی ذبح کرینے، تے اللہ نے ناں تے ذبح کرینے، ذبح کر کے رکھ چھوڑینے۔ اللہ اگر اساں قبول کرنا ہووے نا تاں آسمان توں اگ منجنے، اساں جلا گھننی ہے۔ لیکن اللہ پہلے، سبحان اللہ، میرا اللہ معاف کرے، میں اگر پنجابی چ آکھاں نا، تاں میں اگر انج آکھ دیواں تاں میرا ہن دل پیا کرے نا میں آکھاں، قربانیاں تاں پہلے بھی آئیاں، پر چسو والی قربانی تے ابراہیم والی۔ ہاں، جیہڑے پتراں تے چھریاں پھیریاں ہن، قربانی دا وت اوہ ہے نا، ڈنگراں تے تاں لوگ پہلے بھی پھرینے۔ اللہ پہلے نے ابراہیم توں قربانی نا رخ بدل گیا۔ اس توں پہلے قوم نے آکھے ڈنگر ہی کونے پین، تے انہاں ڈنگر ہی ذبح کرنے نا ثواب ملنا پیا۔ ابراہیم توں بعد قیامت تک جیہڑی قربانی کریسن، کوہسن ڈنگر تے بکرے، ثواب انہاں میں پتر ذبح کرنے نا۔ کیونکہ انہاں اس تے عمل کرینے پین، صرف ابراہیم نے یادگاراں وچ ہے۔ تے جیہڑے ماں ابراہیم پیارا، تے قیامت تک ابراہیم نے سنتاں تے عمل کرنے والے بھی ماں پیارے۔ اس توں حضور ہی نہیں فرمایا میری سنت ہے، حالانکہ حضور نی بھی سنت ہے، لیکن آپ فرمایا بھائی نہیں، قربانی نی جیہڑی چس شروع ہوئی نا، اوہ میرے ابا ابراہیم توں شروع ہوئی۔ سنت ابیکم ابراہیم، ایہہ تساں نے ابا ابراہیم نی۔ او سبحان اللہ، خالی ایہہ آکھنا نا سنت ابراہیم، تے تاں وی گل پوری ہے۔ حضور فرمایا نہیں، ابراہیم نبیاں چوں خالی نبی نہیں، اے میری امت، اوہ تساں نا ابا بھی ہووے۔ تے سنت بھی ہووے تے تساں کرنی۔ تے بندہ سنت نہ بھی ہووے تے پیو کوئی کم کرے نہ ہووے تے بندے تاں وی کرینے، بس ساڈے پیو دادے کرینے۔ حضور پیارے سنت سمجھ کے کرو تاں وی کرو، تے اپنے ابے نا طریقہ سمجھ کے کرو تے تاں وی کرو، کیونکہ اگر کوئی ایجھا ابا جس نے طریقے تے کرنے تے خدا بھی راضی ہونا، تے ایجھا ابا ہک ہے ابراہیم ہی ہم نے۔ تساں نے ابے نے عمل پتہ نہیں ٹھیک ہوسن کہ نہ ہوسن، اللہ نے ہاں قبول ہوسن کہ نہ ہوسن۔ ہک ابا ابراہیم ایجھا نے جس نے عمل بھی کریسو تے اللہ نی بارگاہ وچ بھی قبول۔ سبحان، سبحان۔ بس ابراہیم نی گل شروع ہو گئی تے بس گل بہت لمی ہو ویسی، لیکن میں ہک آیت پڑھی نکی جئی، خالی اس ساتھ رحمت کرنا۔ میرا دل ہے قربانی نے دو چار مسئلے مسائل تساں دسینا، لیکن ہن گل آ گئی تے کرینا۔ اللہ تعالیٰ بیان ابراہیم نا کے تعارف ہے؟ ای کور ابراہیم، جس پچھے حج بھی آون، جس پچھے عرفات بھی آوے، جس دیاں یادگاراں وچ منیٰ بھی آوے، مزدلفہ بھی آوے، قربانیاں بھی ساریاں ابراہیم نی سنت۔ اور جناب، اسے صفا تے مروہ نے درمیان دوڑنے والی سنت بھی ابراہیم نی بیوی نی، جتھوں زمزم پینے پئے، او اسماعیل نیاں کھریاں تے حضرت اسماعیل نیاں ایڑیاں نال نکلے ہوئے پانی، تے مقام ابراہیم جتھے نفل پڑھنے پئے ہو، او ابراہیم علیہ السلام نے کھڑے ہونے نا پتھر ہے، جس تے انہاں بیت اللہ نی تعمیر کیتی۔ تے ای ذی الحجہ نا اتنا خوبصورت عشرہ، ای ذکر ابراہیم تو خالی نہیں۔ تے ای اتنا وڈا انعام ابراہیم ہے جیہڑا میں دتا، ابراہیم اوے کون؟ 1.25 لکھ نبی ہن، کہیں نبی نی سنت اس امت وچ اللہ جاری نہیں کیتی۔ ہاں، جیہڑیاں مشترکہ سنتاں نوں نہ من کہ ہی سارے نبیاں نی سنت ہے، مسواک مارنا، خوشبو لاونی، ہیں جی، ان سارے نبیاں نیاں سنتاں۔ لیکن صرف ہکی نبی نیاں اتنیاں سنتاں اللہ قیامت تک جیہڑیاں لوکاں دتیاں، تو او تو صرف ابراہیم ہی نہیں جی، کوئی ہور ہوے؟ اللہ بہرنی کور ابراہیم۔ سبحان اللہ۔ میرے رب تو وڈا سمندر کوزے کور بند کر سکنا؟ اللہ ہک ہی لفظ وچ دسا ابراہیم کور ہے۔ اگر تساں مزہ آوے تو تساں ماں جواب دیونا۔ اللہ بہرنی کور ابراہیم۔ پیرن اسلم، اساں ہک جڑے آکھیا ساڈے اگے جھک ونج۔ اسلمت لرب العالمین۔ اس اساں اگوں جواب وچ آکھ چھوڑا کہ میرے ربا بس، تو دا آکھ چھوڑا، ہن وت میریاں جھکنیاں تکے۔ بس وت جنے اسی تکینے رہے ابراہیم نیاں جھکنیاں، وت اس کدائیں اپنی گردن رکھنے تو انکار نہیں کیتا۔ اساں وڈا وڈا امتحاناں چ پایا، پر اس اسلم نا پورا نمونہ بن کے اساں روز تکایا۔ یہ ایڈا سوکھا نہیں۔ ہاں جی، اسلم تے عمل کرنا ایڈا سوکھا نہیں۔ بندہ آکھے بھا جھک ونج، تے او جھکے بھی انج ہی کون میرا رب آکھے۔ اللہ بہرن اے جا جھکن صرف ابراہیم کول۔ بس جیہڑے ویلے او ساڈے اگے جھک گیا، تاں اساں ساری کائنات تے ساریاں امتاں اس نے اگے جھکا دتی۔ کہ حج کرو تاں تمی ابراہیم نے راستے تو گزر کے آؤ، قربانیاں کرو تمی ابراہیم نے راہ تو گزر کے آؤ، کوئی نیکی کرو تاں ابراہیم نے بوہے ہتھ لا کے آؤ، تاں اس نیکی میں قبول کرے۔ اس واسطے کہ میرا ابراہیم میرے اگے۔ اللہ اکبر۔ اس تو پچھلی آیتاں چ ہور بڑی عجیب گل فرمائی نے۔ فرمایا، من یرغب عن ملۃ ابراہیم الا من سفہ نفسہ۔ فرمایا، جس پلے میرا ابراہیم ٹرنا پیا، جیہڑا ادوں ہٹ کے دوئے پلے ٹرے، او بے وقوف تاں ہو سکنا، سیاݨا نہیں ہو سکنا۔ اللہ بہرن قیامت تک سمجھدار ہوئے، جیہڑا میرے ابراہیم نے دسے ہوئے راہ تے ٹرے۔ من یرغب عن ملۃ ابراہیم الا من سفہ نفسہ، جس اپنے آپ بے وقوف بنا دتا، او بے وقوف ہو سکنا، او سیاݨا نہیں۔ اللہ بہرن ساڈیاں نظراں وچ سمجھدار ہوئے، جیہڑا میرے خلیل نے راہ تے ٹرے۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ کہ اللہ اکبر۔ ایک اور بڑی عجیب آیت یاد آ گئی، ایمان تازہ ہوسی تساں نا۔ اللہ بہرن، ومن اسلم وجہہ للہ وہو محسن، جس اپنا منہ میں اللہ دائیں کر دتا تے اوے بھی او مخلص، لوگاں نے تکو تکائی نہیں، میری رضا واسطے اپنا منہ کدے کر دتا س؟ میرے دائیں کر دتا س۔ من اسلم وجہہ للہ، اپنا چہرہ اللہ نے اگے رکھ دے، او اسلم نے۔ او ابراہیم والا اسلم۔ اللہ ابراہیم آکھا نا جھک ونج۔ اللہ بہرن جس بھی اپنا چہرہ میرے اگے جھکا دتا، وہو محسن، اوے بھی مخلص، میری رضا واسطے میرے اگے جھکنا۔ اللہ بہرن اس تو زیادہ بہتر کائنات نیکی کرنے والا ہور کوئی بھی نہیں۔ اتھوں تک بھی گل سمجھ آ گئی کہ من اسلم وجہہ للہ، جس اپنا رخ ہر کمے وچ اللہ دائیں پھیر دتا، اور ہر نیکی دے موقع تے اس آکھیا، إن صلاتي ونسكي ومحياي ومماتي، میرے رب، میریاں قربانیاں بھی تے میریاں نمازاں بھی، میری زندگی بھی تے میری موت بھی للہ رب العالمین، ہک رب العالمین واسطے۔ جس اپنا چہرہ اللہ نی طرف رخ رکھ دتا اور چہرہ جھکا دتا، تے اوے محسن، مخلص، من أحسن، اس توں زیادہ جنے چنگا دین کیندا۔ وت اللہ بہرن کوئی بندہ پچھ سکنا، بھئی اللہ تو آکھیا جس منہ میڑ دیں کر گھدا، تے جس میڑ دیں منہ کر گھدا، اس توں چنگا دین کہیں نہ بھی نہیں، اس توں وڈا دیندار کوئی نہیں، اس توں وڈا متقی کوئی نہیں، اس توں وڈا عبادت گزار کوئی نہیں، جس اپنا منہ میڑ دیں کر گھدا۔ یا اللہ، اجے تک بھی گل سوادے نی سمجھ نہیں آئی، پر تونے دیں منہ کرنے نا مطلب کے وے؟ اللہ اگوں اسی آیتاں وچ اگلا ٹکڑا ارشاد فرمایا، من أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا۔ اللہ بہرن میں دسے نا، محسن کور ہے تے میڑ دیں منہ کرنے والا کور ہے۔ فرمایا جیہڑا میڑ دیں منہ کرے نا، او میڑ دیں منہ کرنے توں بعد تک گھنے کہ اس منہ انجے ہن کیتا جکن ابراہیم کیتا۔ اگر اس انجے ہن کیتا تے او تے ابراہیم ہک ہی جائی تے۔ واتبع ملة إبراهيم حنيفا۔ منہ انج کرنا میڑ دیں جنے جکن میڑ ابراہیم کیتا۔ سبحان اللہ۔ گل ودھ لمی ہووے سی تے موضوع توں ہٹ ویسی۔ ہک مثال ہور سن گھنو کہ ابراہیم اپنا منہ ککن کیتا۔ اگ ہک مہینے تک بالی گئی۔ ہک مہینہ پورا بابل شہر، اتنا پروپیگنڈا ہویا حضرت ابراہیم نے خلاف کہ پورا بابل شہر، پورا تلہ ایکا کر گئے نے ہک ہی بندے نے خلاف۔ تو وت او کدائیں اساں سر چھپاونے نی جا لبھسی؟ ابھرنے نہ ہو۔ کوئی نہیں نا، سارا تلہ گنگ دشمن ہویا پیا ہووے، جس گلی چ ونجے ادوں بھی وٹے، جس راہ تے ونجے ادوں بھی کنڈے، اور جناب جتھوں لنگھے اتھے لوگ ہاڑو بن کے پچھے وتنے ہن، تو او بندہ اپنا کتھے سر چھپیسی؟ تے گھرے والے بھی دشمن۔ انج نہیں بھئی میں اپنے گھر ونج کے پناہ چا گھناں، گھر بھی جا نہیں پئی لبھنی، ان بھی مخالف۔ تو بس اس بندے نی کدائیں جا آوے جی؟ سارا بابل ابراہیم نے خلاف وٹے چا کے کھڑا۔ اور علامہ ابن کثیر البدایہ والنہایہ وچ لکھیا، بڑی عجیب گل لکھی۔ فرمایا، انہاں دیاں زنانیاں جیہڑیاں بیمار پئیاں نا، انہاں زنانیاں بھی منت منی کہ اگر اسی اس بیماری توں اٹھ گئیاں تاں اسی بھی ابراہیم وچ جیہڑی اگ بلنی پئی نا، اس اگی وچ اسی بھی لکڑیاں پساں۔ اگر اساں صحت مل ونجے، جس بیماری چ اسی آواں، اگر اسی صحت مند ہو ونجاں تاں اسی بھی اس اگی وچ حصہ پساں جیہڑی اگ ابراہیم واسطے پئی بلنی۔ لوگاں منتاں من کے اگی بالیاں نے ابراہیم نے خلاف۔ حکومت نی فوج تے پولیس بھی لگی پئی اگ بالنے تے، عوام بھی لگی پئی اگ بالنے تے، میل ہا میل تک اگیاں بالیاں گئیاں ہک کلے بندے واسطے۔ ہکی بندے واسطے سارا جہان مخالف ہویا پیا۔ تے بندے نا قصور خالی کے وے؟ قال رجل مؤمن من آل فرعون يكتم إيمانه أتقتلون رجلا أن يقول ربي الله۔ او موسیٰ علیہ السلام نے مومن آکھیا، اس آکھیا، اساں ہکی بندے آں، صرف اس توں قتل پئے کرینے ہو کہ اس نا ایہہ قصور ہے نا کہ او آکھنا میرا رب ہک اللہ۔ رب ہک آکھنا ایڈا وڈا جرم بن گیا جے سارے اس دے قتل نے درپے ہو گئے ہو۔ ابراہیم نا بھی تاں ایہی قصور ہے۔ سارا بابل بھی، بڈھے بھی لکڑیاں پئے بلینے، بچے بھی پئے اگ بلینے، اور جناب گھرے نے بالن بھی آ گئے، آرے نے بالن بھی آ گئے، جنگل بھی کٹی کٹی کے آ گئے، تے پوری حکومت تے بادشاہی تے عوام، مرد تے عورتاں ہکی کمے لگیاں پیاں کہ ابراہیم ساڑنا۔ حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين۔ جیہڑا اگر کوئی کم کرنا نے نا تے اپنے الہاں نی مدد کرنی نے تے ہکا کم کرو، پراں ابراہیم ساڑ سٹ۔ اللہ میں نے لاؤ زور۔ او اس دوستو، ایڈے تکے منٹ دیاں جمعے والے ہو۔ اللہ میں نے ابراہیم اگ بلنے توں پہلے بھی منہ سیڈے دیں آیا اس۔ تے جنہاں وے بل گئیاں تمیں اس نے منہ سیڈے دیں ہے۔ اساں نہیں پتہ کے ہونا پیا۔ ہن سارا جہان لگا رہے۔ اساں جس نے اپنا رخ کیتا وا، او جانے تے اس نی اگ جانے۔ سبحان اللہ۔ اساں کوئی پریشانی نہیں۔ ہاں جی، ایتھے نکی جہی ٹینشن آوے تے استاداں ہارٹ اٹیک ہووے نا۔ بھین جی ٹینشن آ گئی جی، کوئی شوگر ہو گئی ٹینشن نال۔ ایہہ کوئی ٹینشن نہیں، سارا جہان اگ بلینا پیا ہکی بندے ساڑنے واسطے، تے جنے نا بچہ نرا ہون وتنا۔ ہاں جی، کوئی پرواہ نہیں۔ اللہ بہن پرواہ کتھوں کرے؟ اساں آکھیا ابراہیم جھکنا ہی، اس آکھیا وت میرا ربا تکیں، اوتھے اوتھے متھا رکھیساں جتھے کہیں نہیں رکھیا۔ ہاں جی، ہاں جی، اگی وچ وی کہیں متھے ٹیکے؟ بلنیاں اگیاں وچ ابراہیم ٹیکے۔ اس آکھیا اے اگر میرا سوہنا، دریاواں سٹ تاں وی رکوع تے سجدے تہاڈے اگے، تے اگر اگی سٹیں نا تے تاں وی اگی وچ وی الہ تے معبود توں آئیں۔ اسی انہاں وچوں نہ جنہاں تھوڑی جہی مصیبت وی آوے تے خدا نا در چھوڑ کے غیر اللہ نے بوہیاں تے ونج کے نذر تے نیازاں تے منتاں تے منوتریاں تے ونج کے متھے ٹیک ٹیک کے او کفر تے شرک نال متھا گندا کر گھنن، جیہڑا زمزم نال وی دھوونے نال پاک نہیں ہونا۔ ایہہ ابراہیم ہے جیہڑا پیا آہنا میرا ربا، جس امتحان وچ وی پائیں، ہووے نہ ہووے، تہاڈی توحید تے حرف نہ آون دے۔ بس سنگیو، ایہہ نہیں سناونا، تساں کئی واری سنا رہیا ہاں۔ اگ لگ گئی، اگ بل گئی، دشمن جمع ہو گیا۔ ابراہیم اسے نپ کے گھن آئے، اوتھے موجود آ گئے۔ اور وارتجت السماء، آسمان، ضجت السماء والارض، زمین تے آسمان نیاں وی چیخاں نکل گئیاں۔ ایہہ انجی گل نہیں، اس دیہاڑے زمین چیکی، آسمان چیکیا، وی خدایا ہوون کے لگے، کاں ساڑن لگے توڑے ابراہیم۔ اللہ آکھیا، میں جاناں تے میرا خلیل جانے۔ اساں اس اگی وچ ونجنے توں پہلے وی اجے کئیاں جائیاں تے ابراہیم آزماونا۔ ویکھن کدائیں پچھے تھینا یا اسلم تے پورا پورا عمل کرینا۔ ہر بھٹھی چ پاونا۔ اجے میں جانے اگی توں پہلے وی کئی بھٹھیاں، جنہاں بھٹھیاں چوں اپنے خلیل لنگھاونا۔ سنگیو، اتھے ساڈے تے نکی جہی مصیبت آ ونجے، نماز روزہ وی بھل وینا۔ بھئی جناب، ہن بیماری جھلاں کہ عبادتاں کراں؟ قربان ونجاں، اس حالت وچ وی چہرہ پھریا جی؟ کہیں ہوری دئی نظر گئی، کہیں دئی تکیاس، کہیں آواز ماریس؟ لوگ بھیناں بھراواں سڈینا، اماں ابیاں سڈینا، ابراہیم انہاں وی نہیں سدیا، تے جیہڑے آئے نیں انہاں موڑ متا۔ خالی ابراہیم، جبریل تے نہیں نہ آئے، سینکڑاں فرشتے آئے ابراہیم نے۔ کیوں جی؟ ابراہیم دنیا والے واسطے لک گئے نا، آسمان والیاں تے ابراہیم نا مل پتہ ہے، انہاں دا پتہ ہی جنا کور ہے، تے ہن سڑن دے نے، ہن آپے آ رہے ہیں، بھئی یا اللہ اساں مونجھ۔ تو جیہڑے اس جھوٹے چ پایا نا، منجنیق، منجنیق، شیطان انہاں مشورہ دتا، بھئی اگی وچ سٹنے واسطے کوئی جھولا آنو، جس جھولے وچ جھلا کے حضرت ابراہیم وگاونا۔ تو اس جھولے جیہڑے وے بیٹھے نا، تو بڈھا بابا ابراہیم، چٹی داڑھی ایڈی ایڈی، تے جناب اللہ نا خلیل، حسینہ تے جمیلہ نا جمیل تے خوبصورت نبی۔ ہاں جی، تے اس پر گھوڑے وچ بہہ کے اک گل پئے پڑھن۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الحمد ولہ الملک وہو علی کل شیء قدیر۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ اس وچ بہہ کے وی پئے آہنے، میرے ربا توں ایویں جے لگا تے اکلا۔ لا الہ الا اللہ وحدہ لا، تہاڈا کوئی شریک نہیں۔ ان سارے مشرک کھڑے ہن، ہک میں واں جیہڑا تہاڈی توحید نا قائل۔ اتھے وی توں ہی وحدہ، سارے ملک وی تہاڈے، ساریاں حمداں وی تہاڈیاں، تے ہر شے تے قادر وی توں ہیں۔ اتنا جبریل آ گیا جھولے وچ۔ انہاں آکھیا، بابا جی، فرشتے آ گئے، مدد واسطے آ گئے، نصرت واسطے آ گئے۔ اے ہی اگی والا فرشتہ، ہی پانی والا فرشتہ، ہی ہوا والا فرشتہ، ہی طاقت والا فرشتہ، ہی اگیاں چا سکنا، ہی بجھا سکنا، ہی پانی پا سکنا۔ اللہ اکبر، کروڑاں سلام ہوون اللہ نے خلیل تے۔ بس انہاں جو کجھ آکھا تساں پتہ، انہاں آکھا ماں تہاڈی لوڑ نہیں۔ ہن گل سنے اگوں جیہڑی جبریل آکھی۔ اس آکھیا، اللہ والےو، اگر ساڈی نہ نے لوڑ، تے جس نی لوڑ نے اساں تے آکھو تے چا نا بھئی ماں اگی توں بچا۔ اللہ تے آکھو نا بھئی ماں اگی، میں نہ کے کرن لگے۔ تساں نی تے اجے تک ہک دعا وی آسماناں تے نہیں گئی بھئی ماں اگی توں بچا۔ چلو اساں نہ آکھنے، انہاں تے آکھو۔ تے ادے تاں آکھن بننا ہے کہ نہیں بننا؟ ابھرنے نہ ہو۔ ادے تاں بننا ہے نا آکھن۔ جبریل وی ایہہ گل آکھی، اس آکھیا، ماں اگر ساڈی مدد وی نہیں لوڑ، تے میرے سوہنے ہک واری منہ چوں ادے تاں کڈھ نا۔ سبحان، سبحان۔ تے جواب سنے، ایہہ وی البدایہ چ علامہ ابن کثیر لکھا۔ حضرت ابراہیم جواب وچ حضرت جبریل پئے آہنے، حسبی من سؤالی علمہ بحالی۔ حسبی من سؤالی علمہ بحالی۔ نہیں، ایہہ تے سمجھے ذرا۔ ابراہیم پئے آہدے، جبریل آں، بھئی ہووے میرا سنگی، تے میں ضرورت پے ونجے کہیں شے نی، تے میں سنگیاں کوں منگ کے گھناں، تے چمی چلو انہاں سنگیاں نا بھلا کہ انہاں ماں دینے پین، لیکن اصل سنگی، اصلی سنگی اوہ اے جیہڑا میرے منگنے توں پہلے ماں دے دے۔ میرے حالات توں اساں واقف ہونا چاہینا۔ جبریل، او تکینا پیا میرے نال جو کجھ پیا ہونا، میری حالت خود سوال اے۔ اج میں جو نہیں منگنا، اج او جانے تے اس نا کم۔ علمہ بحالی، تکینا نہیں پیا میرے راہی، میں کہنے پچھے میں نہ ہی کم ہونا پیا۔ جیہڑے ویلے اس پچھے ہونا پیا، تے وت اس کوں میں منگ کے اساں سداں، تے وت دوستی نا سواد نہیں آنا۔ سواد تاں ہی آنا جے میں سداں نہیں تے او آ رہے۔ حسبی من سؤالی علمہ بحالی۔ اج جنے منگنے نا سواد نہیں، اج بن منگے آوے تے سواد تاں۔ دنیا بھی پتہ لگے نا کہ مدد واسطے آیا تے وت ہے نبی۔ ہاں جی دوستو، وت آیا کہ نہیں آیا؟ ہاں جی، چلو انہاں تاں آونا ہی ہے، لیکن اتھے ذرا ماں دسو کہ جیہڑے اگ منہ اگے تے جھولا جھلنا پیا تے جبریل بھی منہ اگے کھڑا، تے جھکاونے والے منہ اپنے رب اگے جھکایا کہ نہیں جھکایا؟ اتنی وڈی مدد بھی کوئی ٹھکرا سکنا؟ جتنا مرضی وڈا ایمان والا ٹکر رہے، او آکھسی جیہڑے ویلے جبریل آ گئے تے ہن اس توں بعد تے پچھے گل کوئی نہیں۔ لیکن جبریل بھی موڑ متا، تے اللہ بھی نہیں آکھنے پئے، ماں اگی توں بچاؤ، تے میری مدد کرو، تے ماں اتھوں ان میں کے پئے کرینے۔ نہیں، پہلے میری حالت تساں پتہ۔ اور ایہہ بھی محسن تے مخلص ہی آکھ سکنا نا، جساں یقین ہووے کہ میرا سڑن خالی اس واسطے، لوگاں نے تکاونے واسطے نہیں، تے بس یقین ہووے کہ جیہڑے میں اس واسطے وینا پیا تے وت آپے آسی۔ قلنا یا نار کونی۔ اللہ پہلے وت اساں اگی دیں، جبریل نہیں متیا، تے نہ کہ ہوری فرشتے جیہڑے تھلے گئے وے، اساں انہاں نہیں آکھیا کہ اگی آکھو ذرا ٹھڈی تھی ونجے۔ اللہ پہلے ستویں آسمان توں اساں آپ اگیاں ابھرایا۔ قلنا، ہم نے کہا، یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اے اگ، اج کہیں ہوری حوالے نال توں میں نہ آواز پیا دینا، اج عرش والا پہلی واری، میرا دعویٰ، پہلی اگ ایں توں جس اگیاں میں براہ راست آکھنا پیا کہ ساڑنا نہیں۔ نہیں تاں پتہ نہیں ہزاراں ہوسن جیہڑے اگی چوں گزر گئے ہوسن، لیکن میں انہاں اپنا حکم تاں دے سکنا اگیاں اپنے امر کن نال، لیکن او اگ جساں میں براہ راست خطاب کر کے آکھاں کہ خبردار ابراہیم نی کوئی شے ساڑیں، اے روئے زمین نی اگی، او توں پہلی اگ اے۔ اس توں خیال کریں ذرا، کونی بردا وسلاما علی ابراہیم۔ ہاں جی، جیہڑا انہاں بھٹھیاں چوں نکل آوے، وت اس نے جسم چوں نکلے ہوئے عمل میرے رب پسند آسن کہ نہ آسن؟ وت اللہ انہاں عملاں نمونہ نہ بنائے تے کیہڑے عملاں نمونہ بنائے جی؟ سبحان اللہ۔ اس توں اللہ آکھیا کہ اساں آکھیا اسلم، جھک ونج۔ اس آکھیا، اے گھن میرا ربا، جھک گیا ہوں، تے قیامت تک ہے جا کوئی ہور جھکسی بھی نہیں۔ ہاں جی، جتنا مرضی کوئی پیا باتاں کرے تے راستہ کرے تے جاناں نیاں قربانیاں پیا دے، اے جی تے کہیں نہیں نہ کرنی جے جی ابراہیم کیتی۔ تے وت میرا رب تاں بڑا کریم ہے نا، اس وت بدلے بھی ان دتے ہن جیہڑے کہیں بھی نہیں دتے۔ اس توں آکھیا کہ میرے نبی تے 1.25 لکھ ہن، 1.75 لکھ ہن، 2 لکھ ہن، جتنے بھی ہون، ان سارے مقدس تے محترم ہن۔ پر قیامت تک رہنے والی میرے نبی نیاں امتیاں ہو، تساں عمل صرف انہیں کرنے جیہڑے ابراہیم کیتے، تاکہ ابراہیم نیاں یادگاراں دنیا تے قائم ٹکیاں رہن۔ سبحان اللہ۔ اس توں جیہڑے پچھنے والا پچھنا پیا کہ یا رسول اللہ، ایہہ کہندی سنت ہے تے قربانی کے وے؟ آپ فرمایا، سنت ابیکم ابراہیم، ایہہ تساں نے اپنے ابے ابراہیم نی سنت۔ سنت بھی آکھیا تے ایہہ بھی لفظ مٹھا، اتوں ابا آکھیا تے ایہہ بھی لفظ مٹھا۔ اللہ پہلے دوئیں لفظ مٹھے نیں۔ سنت سمجھ کے کرو تمی، تے ابے نا طریقہ سمجھ کے کرو تے تمی۔ ایہہ تساں نے ابے ابراہیم نی جاری کیتی ہوئی سنت۔ صحابہ نے، یا رسول اللہ، ما لنا فیہا، اگر اسی اپنے ابا ابراہیم نی سنت زندہ کرساں تے اس بدلے چ اساں لبھسی کے؟ آپ فرمایا، بکل شعرۃ حسنۃ، ہر جانور نے، ہر بال نے بدلے تساں ہک نیکی۔ ڈنگرے نے وال گنیندے نیں جی، کوئی گننا چاہے تاں گن سکنا؟ نہیں نا گن سکنا۔ کوئی مشین ایہی نہیں جس دا بکری نے، گائیں نے، مجھی نے، اس نے، لیلے دنبے نے کوئی وال گن سکے۔ کیکوں گنے؟ حضور فرمایا، جتنے وال ہن گننے آلیاں پتہ، ہر بال نے بدلے تساں واسطے ہک نیکی۔ صحابہ بھی صحابہ ہے، انہاں آکھیا، یا رسول اللہ، وال نے بدلے تے نیکی، تے جیہڑے اون آلے جانور ہن، لیلے دنبے، جنہاں نی اون ہونی، انہاں اون آلے جانوراں نے بدلے چ اساں کے ملسی؟ آپ فرمایا، دنبے نے ہر ریشے نے بدلے چ بھی تساں ہک نیکی۔ ہر ریشہ کتنا باریک ہونا، اوہ بال نالوں بھی کتنا باریک ہے۔ حضور فرمایا، جتنے ریشے، ہر ریشے نے بدلے چ اللہ تساں ہک نیکی دیسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ جیہڑا بندہ پچھنا پیا ہونا نا جی، بس استاد جی محنت تے قربانی آوے، اس نا مطلب ایہہ ہونا پیا، استاد جی مہربانی کرو، ماں بچاؤ۔ بچنا نہیں، بچنا نہیں۔ ایہہ خالی جانور تاں ذبح نہیں نا کرنا۔ میں اگے عرض کر دتا کہ قربانی ذبح کرنے آلیاں ثواب اولاد ذبح کرنے آلی پئی لبھنی۔ انجے سمجھو کہ اس اپنی اولاد اللہ نے ناں تے قربان کیتی۔ حضرت تھانوی رحمۃ اللہ علیہ، کہیں آکھیا، حضرت قربانی، جیکوں لوگ ساڈے کول وی پچھنے، بھئی کوئی طریقہ جس نال اسی بچ ونجاں، تو حضرت بڑا عجیب جواب دتا۔ حضرت فرمایا، دنیا تے کتنے کم ہن جیہڑے ساڈے تے فرض تے واجب کوئی نہیں، لیکن اسی بطور تفریح ان کم سارے کرینے ہاں کہ نہ کرینے؟ تے اس تے کتنے، اتھوں جتنے بیٹھے ہو، اگر تساں ساریاں نی جیباں نی تلاشی، مینڈی جیباں سمیت، تے 70، 80، 80 ہزار نے موبائل تے سارے پائے ہوئے۔ تے ہک دو سنگی میرے اتھے ایہہ جے بھی بیٹھے ہن، جنہاں نی جیباں 2.5، 2.5 لکھ نا موبائل ہے۔ تے 2.5 لکھ نا موبائل پا کے بندہ آکھے، ساڈی محنت تے قربانی ہوے۔ تے تہاڈے تے نہیں تے ہور وار مینڈے تے۔ ہاں جی، ایہہ جو کجھ اسی چائی وتنے ہر شے، ایہہ کئی لوگاں دے دماغ وچ ایہہ ہونا بھئی جس تے زکوٰۃ ہے اس تے قربانی۔ ایہہ غلط ہے۔ زکوٰۃ تے چوں شیاں تے، سونا، چاندی، پیسہ، مال تجارت، ان چار شیاں جنہاں تے زکوٰۃ ہے۔ جس کول انہاں ون، انہاں تے زکوٰۃ ہوے۔ تے قربانی تے جیہڑا موبائل چایا وا اساں، ایہہ ضرورت توں زائد ہے۔ موبائل جیہڑی کال سننی نا، اوہ تے 2000 آلے، 3000 آلے موبائل نال بھی گزارا چلنا نا۔ ایہہ اتنا جیہڑا موبائل ہے، ایہہ ساری اساں اپنی خواہش نفس ہے، ایہہ تفریح ہے، ایہہ ضرورت ہی نہیں آنا۔ یا 10، 15 ہزار نال ضرورت بھی پوری کر دینا۔ تے ظاہر ہے سارے چڈ ہن اور چسکے ہن، جیہڑے انہاں ون تے ایہہ بھی قربانی نے وجوب نا ذریعہ۔ گھر جناب کے کجھ مال پیا، دولت پئی، اور جناب بسترے، 50، 50 بسترے کڑیاں گھر پیٹیاں سٹے ہوئے، سونا گھراں چ پیا، چاندی گھراں چ پئی، تے ایہہ 78,000 روپیہ اس دور چاندی نی قیمت ہے۔ 52.5 تولہ چاندی نی قیمت 75، 78 ہزار روپیہ۔ تے جس بندے کول 77، 78 ہزار مالیت نا سامان گھر پیا، اس تے قربانی واجب ہے۔ تے اسی آپ تک نا کہ میرے گھر وچ 77، 80 ہزار نا سامان پیا یا کوئی نہیں پیا۔ اگر پیا تے میرے تے قربانی۔ اگر کہیں نے گھر سونا پیا تے ہور کوئی شے نہ بھی پئی ہووے تے سونے تے تے قربانی۔ سونا کتھے پہنچا وا؟ 1 لکھ روپے تے 1 تولہ، تو اس تے قربانی۔ اور وت زکوٰۃ سال توں بعد ہونی۔ قربانی نے 3 دناں نے اندر بھی اگر میرے کول مال آ گیا، پہلے میرے کول قربانی کوئی نہیں، 70، 80 ہزار روپیہ میں مالک بن گیا، تو میرے تے انہاں 3 دناں وچ بھی قربانی واجب ہو۔ تو اس توں آپ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام فرمایا کہ اساں خوش طبعی نال کرو، خوش دلی نال، بوجھ بنا کے بھی قربانی نہیں کرنی کہ میں بوجھ سمجھ۔ 20، 20 جوڑے کپڑے نے ساڈے ٹنگے پین، تے ترے جوڑے تاں ون شریعت نے مطابق اور ضرورت نے مطابق۔ ایہہ اتلے جتنے جوڑے ہن، علماء لکھ رہے ہن، انہاں جوڑیاں نی قیمت بھی لیسو۔ سردیاں نیاں وسکٹاں تے کوٹاں تے کوٹیاں نے بکسے بھرے پے، حالانکہ ضرورت ہے ہک دو کوٹیاں نال پوری ہووے نہیں نا۔ ایہہ جیہڑا فالتو سامان ہے، اس نی بھی قیمت لگسی۔ اس توں قربانی توں کوئی گھٹ ہی بندہ جیہڑا بچ سکنا۔ اس توں ایہہ بہوں مسئلے نہیں پچھنے بھئی میں تے قربانی آوے یا نہیں۔ ہاں، کوشش کرنی کہ تھوڑا بہت اگر میں اوکھا بھی تھیواں تو قربانی کر کے نا کوئی حرج نہیں۔ اللہ تعالیٰ، میں کتنے بندے ایہہ گل دس رہے ہیں۔ اور ساڈی تھوڑی جہی گنجائش ای وی سہی، لیکن مسئلے نی ٹیک گھدی تے قربانی کونی کیتی، مہینے دو نہیں لگے تے قربانی توں ڈبل نکل گئے۔ تے اگر میری قربانی نی وجہ توں پورا سال اللہ میرے مال نی حفاظت کرن، تے 10، 12 ہزار، 14 ہزار روپیہ چھوٹا ڈنگر نہ کر سکنا، بکری بکرا نہ کر سکنا، کہیں ڈنگرے چ حصہ پا دیواں نا، تے اگر 12، 14 ہزار روپیہ میرا لگ گیا سال توں بعد اللہ نے ناں تے، ہور اسی پورا سال کیہڑی مالی قربانی کرینے آں جی؟ فطرانہ جیہڑا دینے آں، اوہ 70، 80 روپیہ، 100 روپیہ فطرانہ، تے اوہ کیہڑا صدقہ؟ قربانی سال اچ ایہہ ہک تھوڑا جیہا وڈا کم ہے، جیہڑا 12، 14 ہزار، چلو جنہاں اللہ دتا وا 30، 40 ہزار، 50 ہزار، اوہ ای مالی قربانی کرینے۔ اس توں علاوہ تے پورا سال ساڈے تے مالی قربانی کوئی نہیں۔ تے نہ اسی نذر تے منت منینے آں، اسی ڈرے نال بئی کدائیں مال نہ لاونا پے۔ کیونکہ جیہڑی پیسے والی نیکی نا، ایہہ ذرا اوکھی ہونی۔ حضرت تھانوی لکھیا قربانی نے باب وچ، فرمایا ایک بندہ بیٹھا ہویا، اس کول ایک تھیلا پیا ہویا، تے اس نا کتا پیا مرنا ہے بھکھا نال۔ تے بندہ بہہ کے پیا رونا۔ اوہ بندے آکھیا بھئی کیوں پیا رونا؟ اس آکھیا جی بڑا پیارا کتا ہے تے پیا مرنا، تے میں اس نے غم وچ پیا رونا۔ اس آکھیا تے تھیلے چ کے وا؟ جی تھیلے چ تے روٹیاں۔ اس آکھیا روٹیاں تے اساں روٹی پا، ایہہ جی بھکھا پیا مرنا۔ اس آکھیا روٹی اس نال محبت آوے، پر اتنی محبت وی نہیں جی میں اساں روٹی دیواں۔ ایہہ ہنجو والی محبت فری ہے، ہنجو فری واہنے، پر ایہہ میں ہنجو وہا کے اپنی محبت نا ثبوت دینا پیا۔ روٹی بڑی اوکھی کمائی ہوئی، اساں کتھے پا چھوڑاں؟ ہاں جی، تے ایہہ محبت ایہہ جی نہیں کرنی۔ جیہڑے ویلے مال لاونے نی واری آوے تے ول بندہ آکھے بھئی اللہ ہن مال تاں کوئی نہیں ہے، تے اس نی جائی میں 10 رکعتاں نفل تہاڈی ذات واسطے پڑھنا۔ تے اللہ فرمانے نے، عیدی والے دیہاڑے 500 وی نفل پڑھ، تے تہاڈے انہاں نفلاں نی کوئی قیمت نہیں، جتنا خون نا ہک قطرہ وہاونے نی قیمت۔ حضور صلی اللہ علیہ وسلم نے مالی حالات کے ہے جی؟ جس دیہاڑے دنیا توں پردہ فرمایا، اس دیہاڑے وی اماں عائشہ فرمیندیاں کہ اساں مٹی نا تیل گوانڈھیاں نے گھروں منگ کے چراغ وچ پایا۔ تے حضور 10 سال مدینے رہن، ہک سال وی قربانی ناغہ نہیں کیتی، ہر سال قربانی کیتی۔ اور خالی اپنی طرفوں نہیں کیتی، دو دمبے ذبح کیتے۔ فرمایا، یا اللہ، ہک ہی میری طرفوں، ہک میری امت نے غریباں نی طرفوں۔ حضور ہر سال غریباں نی قربانی کیتی کہ یا اللہ، جیہڑے نہیں کر سکنے، انہاں نی وی میں پیا کرن۔ ھذا من لم یضح من امتی، میری امت چوں جیہڑا قربانی نہ کر سکسی، یا اللہ، ایہہ میری قربانی اس امتی نی طرفوں قبول کر۔ اس توں علماء لکھیا کہ جنہاں اللہ دتا ہویا، ان ہر سال جتھے اپنی قربانی کرن، نال حضور صلی اللہ علیہ وسلم نی قربانی وی کرن۔ آپ اس نا اجر وی اور آپ اس توں خوش وی کہ جیہڑا امتی اپنی قربانی وی کرے اور نال حضور صلی اللہ علیہ وسلم۔ اگر اللہ تعالیٰ دتا وا تاں ان وی کرے۔ اگر ہر سال نہیں کر سکنا تاں زندگی چ کم از کم ہک واری ہر مومن حضور نی طرفوں وی قربانی کرنی چاہیے۔ ہاں، کیونکہ آپ صلی اللہ علیہ وسلم اگر ساڈی طرفوں کیتیاں تاں اگر اللہ اساں دتا وا تاں اساں وی حضور نی طرفوں کرنی چاہیے۔ اور وت اللہ تعالیٰ جیہڑا مال گھنے نا، دنیا تے جتھے وی مال لاؤ، جیباں خالی ہووے نیاں۔ اللہ پہلے جیہڑا میرے واسطے لیسو، میرا وعدہ میں تساں موڑ کے دیساں۔ تاں اللہ نے ناں تے جیہڑی مالی قربانی یا مال خرچ کرنا، اوہ تاں اللہ تعالیٰ موڑنا ہی موڑنا، رکھنا ہی نہیں۔ تاں اگر میں ہک وقت انجے سمجھو کہ اسی اللہ قرضہ دینے، تے قرضہ جساں وی دیو واپس تاں آنا، تاں اللہ تعالیٰ تاں دتا ہویا فرض آنگڑ واپس آنا۔ تاں اللہ تعالیٰ پہ فرمایا نہیں کرنا، اور نال ہی وی فرمایا خالی تساں تے میں قربانیاں نہیں لاگو کیتیاں، ولکل امۃ جعلنا منسکا لیذکروا اسم اللہ علی ما رزقہم من بہیمۃ الانعام۔ میں جیہڑے جانور پیدا کیتے ہن، انہاں جانوراں دیاں قربانیاں میں ہر امت تے لاگو کیتیاں، تاکہ انہاں میرے ناں تے اپنے جانور ذبح کرن، تے تسی تے میرے اپنے ہو۔ تسی تے حضور نی امت ہو، آپ صلی اللہ علیہ وسلم نی امت ہو۔ تسی مسئلے پچھو کہ قربانی کراں کہ نہ کراں؟ اوکھے وی تھینے ہو تاں کرو، حکم کیندا، آکھنا کور پیا کہ کرو۔ ہاں جی، جیہڑے ویلے رب آکھے کہ کرو، تاں مومن واسطے تاں ایہی کافی۔ وا توں حساب کتاب کیلکولیٹر تے کائیں واسطے لینا، اس تے خالی ہک گل آکھنی کہ میں آکھنا کور پیا۔ اوہ آکھنا پیا جس ابراہیم آکھے۔ ہاں جی، ہاں، تے ابراہیم تاں خواباں چ آکھے نے تے پتر ذبح کر دتا نے۔ تے میں تاں قرآن وچ پیا آکھنے کہ قربانیاں کرو، فصل لربک وانحر، نمازاں وی پڑھو تے قربانیاں وی کرو۔ ہاں جی، خالی نماز نہیں۔ اس توں میرے محترم کوشش کرنی، اچھا جانور اپنی حیثیت نے مطابق، جتنا اللہ تعالیٰ حیثیت دتی وے، اساں قربانی بھی کرنی۔ تے وت 50 جائیاں تے آکھنا نہیں، ذرا اج اس مہینے ذرا حالات ماڑے ہو گئے جی، قربانی آئی نا جی، قربانی کیتی ذرا۔ ایہہ جملہ بھی منہ چوں نہیں آکھنا، کیونکہ قربانی نال حالات سدھے تھینے، حالات ماڑے نہیں تھینے۔ بے شک تجربہ کر گھنے، حالات سدھے ہونے، ماڑے نہیں ہونے۔ اس توں کہیں ویلے بھی نہیں آکھنا کہ قربانی آ گئی، اوہ قربانی کرنی پے گئی۔ الحمدللہ، مینڈی سعادت ہے کہ اللہ ماں اگر توفیق دے۔ حضور صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ فرمایا، فاطمہ، خالی قربانی کرنی نہیں، جیہڑے ویلے ذبح ہووے تو کول کھڑا ہونا، جیہڑے ویلے کول کھڑی ہوسیں تے قربانی نا لہو نا قطرہ زمین تے پچھوں ڈھاسی، اللہ سرے توں گھن کے پیراں تک تہاں گناہاں توں پہلے پاک کر۔ تے صدقہ کیتا ہویا واپس بھی لبھے۔ ایڈے منٹ دے تکے قربانی جیہڑی میں ذبح کراں، اس تے میرا جیہڑا 15-20 ہزار روپیہ لگے، اوہ 15-20 ہزار روپیہ بھی مڑ آوے۔ تے قیامت آلے دیہاڑے میں قبراں چوں اٹھاں تے قبراں نے اتے میرا جانور کھڑا ہویا ہووے قربانی آلا، کہ ساری دنیا ٹر کے وینی پئی، توں ٹر کے نہیں وینا، میرے اتے سوار ہو ونج۔ تے سواری بھی لبھ پوے، تے وت جیہڑے ویلے اعمال تلن لگن، تے اوہ ڈنگر بھی تولیا ونجے۔ تے حدیث وچ آنا، حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، جیہڑا تساں کوہ کے کھا چھوڑا، جس نے چمڑے اڈ گئے، جس نیاں آندراں اور جناب اس نے کھر، اس نے سنگ، جیہڑے نہ کہیں کھادین تے نہ کہیں کمے چ لائے، ہن بھی ختم ہو گئے۔ اللہ قیامت دے دیہاڑے اس نا گوبر بھی، اس نے کھر بھی، اس نیاں اوجھریاں بھی، اس نیاں آندراں بھی۔ حضور فرمایا، اللہ قیامت دے دیہاڑے فرشتے آکھسی کہ خالی گوشت نہیں تولنا، جیہڑا وچوں من دو من نکلا، اس جانور نا ہر ہر بال بھی تول کے میرے بندے اس نا بدلہ دیو۔ تے پیسہ بھی لبھ پوے، ڈنگر بھی قیامت دے دیہاڑے لبھ پوے سواری واسطے، تے جناب وت اوہ تلے بھی سہی، اس نا بدلہ بھی لبھے۔ تے سب توں وڈا انعام ایہہ وے کہ اتوں رب بھی راضی ہووے، تے پنجواں انعام ایہہ وے کہ اللہ گناہ بھی معاف کرن۔ تے سچی دسے، سودا سستا یا مہنگا؟ بہت سستا۔ کتنا فضل اور کرم اس نا پیا ہونا تے گناہ معاف۔ حضرت فاطمہ ایڈی وڈی فضیلت سنی نا، تے اگوں فٹ حضور آکھنیاں، یا رسول اللہ، ایہہ فضیلت خالی اساں اہل بیت واسطے یا ساریاں واسطے؟ حضور فرمایا، نہیں فاطمہ، ایہہ میری پوری امت واسطے۔ قیامت تک میری امت نا جیہڑا بندہ بھی ایہہ عمل کریسی، ایہہ اجر ہونا ساریاں واسطے۔ تاں جی دوستو، کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے؟ نیت کر گھنو کہ انشاءاللہ تھوڑا بہت قرضہ بھی چڑھ گیا تاں کوئی حرج نہیں، تھوڑی بہتی قربانی کر گھنو۔ ہاں، نکیاں بلبلاں بھی لبھ پونیاں نا، کوئی ضروری تاں نہیں نا بھئی بہوں وڈی کرنی، جتنی گنجائش ہے اتنی کر گھنو۔ کیوں جی؟ ٹھیک ہے، کوشش کریسو نا سارے حضرات۔ ہاں جی، باقی کہیں کوئی بہوں مسئلہ آیا ہوا تو اوہ اپنا مسئلہ پچھ بھی گھنسی۔ اگر کوئی قرضے تھلے بہوں دبے ہوا تو انج بھی نہ آکھے بھئی استاد آکھیا دھنگی دھوری کرنی۔ نہیں، خیر، ایڈے سیانے بھی نہ، استاداں نی ایہہ جئی گل تسی نہ منے نے، لیکن میں تاں ترغیب دینا پیا بھئی کوشش کرو، جیہڑے ویلے اتنا قرضہ تاں 10,000 ہور چڑھ گیا تاں کے وے۔ لیکن اگر قرضہ اور بندہ دبے ہوا اس قرضے تھلے، تو شریعت ایہہ رعایت بھی دتی، اپنے حالات بھی تک گھنو۔ لیکن اگر صورتحال بن سکے تو وت اگر قیامت دے دیہاڑے قربانی پچھے ماں ابراہیم علیہ السلام اپنے سینے نال لاون تے اسماعیل علیہ السلام میرے سرے تے ہتھ رکھن تے حضور اگوں شفاعت کرن، تے وت ماں ان گلاں سوچنیاں چاہیدیاں نا، جیہڑے میں ان سوچیساں تاں عمل سوکھا ہووے۔ اللہ تعالیٰ ماں تے تساں عمل نی توفیق نصیب فرمائے، قربانیاں کرنے نی توفیق نصیب فرمائے اور اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ وآخر دعوانا أن الحمد للہ رب العالمین۔ سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔